ایسا انشاءاللہ۔ امی جی فرماندیاں نے نبی پاک علیہ السلام نے فرمایا من مات وعندہ جاریۃ مغنیۃ فلا تصلوا علیہ۔ آقا فرماندے نے جیڑا بندہ اس حال وچ مر گیا، اس حال وچ انہوں موت آ گئی، او دے گھر وچ گانا چلدا ہے، او دے گھر وچ گندا کیبل چلدا ہے، او دے گھر وچ گلوکار ہے، او دے گھر وچ گندیاں فلماں نے، من مات وعندہ حدیث مصطفیٰ گل اپنی نہیں سنا رہا، گل کسے اپنے وڈے دی نہیں سنا رہا، اور گل میں اپنے کسے خطیب دی نہیں سنا رہا، گل وہ دی سنا رہا جڑا کدی اپنی مرضی نال بولیا ہی نہیں۔ او میرا آقا جد بولدا ہے رب دی مرضی نال بولدا ہے۔ آقا فرماندے نے جڑا بندہ اس حال وچ مر گیا، او دے گھر وچ گلوکار ہے، او دے گھر وچ اداکار ہے، جگاں دے پیر فرماندے نے خبردار فلا تصلوا علیہ، اس بدبخت دی نماز جنازہ تک بھی نہ پڑھیا جے۔ ہائے ہائے بابا جی ہر گھر وچ گانا ہے الا ماشاء اللہ جنہوں رب نے بچایا ہے، ہر گلی چ گانا ہے، ہر محلے چ گلوکار ہے، ہر شہر چ گلوکار ہے، ہر علاقے چ گلوکار ہے، تیرے بازار وچ گلوکار ہے، تاجرہ تیری فیکٹری وچ گانا ہے، تیری مل وچ گانا ہے، اوے نوجوانہ تیری گڈی کار وچ گانا ہے، اوے زمیندارا تیرے ٹریکٹر تے گانا ہے، نالے حل واندا ہے، نالے زمین چ حل واندا ہے، نالے کنڈی کدری دے گانے سندا ہے، پھر آندا جی برکت نہیں پیندی، پھر آندا برکت نہیں پیندی، جدو حل وانے نے گانا لا کے برکت کی پینی؟ تیرے ٹریکٹر تے گانا، تیری گڈی کار وچ گانا، رب کبریا دی قسم میں منبر رسول تے بیٹھا، فیصلہ تسی آپ ہی کرنا ہے، نوجوانہ تیری جیب وچ گانا ہے، کیوں جی ہے کہ کوئی نہ مزہ تے تاسی نہ تیرا موبائل بول دا تے وچوں قرآن دی آواز آندی، کیوں جی کا دی آواز آندی؟ تیرا موبائل بول دا تے وچوں آواز آندی، نون والقلم وما یسطرون۔ میرے یار شیخ انعام اللہ دا آرڈر ہے میں پورا کر دیا، تیرا موبائل بولے تے آواز آئے، اللہ تعالیٰ فرماندے نے نون والقلم وما یسطرون۔ جنہوں قرآن نہ پیارے پھر کہے سبحان اللہ۔ اللہ تعالیٰ فرمان سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ کاموں کی والے کیڑے ویلے یاد آئے، اللہ جتھے لیٹے نے قبر مربر فرما، اور تیرا موبائل بولے تے قرآن دی آواز آئے، اللہ تعالیٰ فرماندے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اور بولے بولے تیرا موبائل تے آواز آئے، اور چار چفیرے پیاں سونے دیا تم مانی، چار چفیرے پیاں سونے دیا تم مانی، خلق مٹھا سو شہد کر دیتا تم مانی، اللہ آلے آوے موقع میں قدم جا چمانی، ہو جائے گناہگار اتے فضل غفار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ تے گل سنی ذرا، تیرا موبائل بولے تے آواز آئے، اوے اندر برفانا وعدہ کیتا رحمان نے، اندر برفانا وعدہ
کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھن جہان نے نبیاں تو وکھرائی شان پایا سلطان نے ہوئے کر کر وچ پہنچے ویکھو نام سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم او بولے تیرا موبائل تے آواز آئے تنوار دیواں میں منوار دیواں کٹ دے گانے کٹ دے نوجوانا یوٹیوب تو علماء دے بیان ڈاؤن لوڈ کریا کر اپنے موبائلہ جب چلایا کر اوہ تنوار دیواں واہ یزدانی شہید کیڑے ویلے یاد آئے اللہ میرے قائد یزدانی شہید نو کروڑ جنت الفردوس عطا فرما میرے یزدانی شہید نے للکار پانی تے کہنا اوہ تنوار دیواں میں منوار دیواں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں چن نوی کر کے دکھنوار دیواں میں سے نبی تو وطنوار دیواں میں سے نبی تو وطنوار دیواں مدینے دے پھل تو چمنوار دیواں تے گل سن لے ذرا میں اولاد پینا پائیوار دیواں میں اولاد پینا پائیوار دیواں سنے بیویاں باپ مائیوار دیواں سنے بیویاں باپ مائیوار دیواں اللہ میرے یار جانی دے ساؤنڈ چ برکتہ فرما جڑا ساڑا یار ساؤنڈ چلا رہے ہیں اللہ اس میرے ویر نو مکہ مدینہ وفا ماشاءاللہ مزہ کرا دیتا میرے محترم نے فرما دے کی نے میں اولاد پینا پائیوار دیواں سنے بیویاں باپ مائیوار دیواں اور سردار جگ تو میرے بل تک لے ذرا خطبہ جمعے میں دعا کرانگا اللہ سونیا جڑا بندہ ہے جملہ سن کے تینو راضی کرنے واسطے کج کے سبحان اللہ کہہ دے وے اللہ انہوں کملی والے دا خواب اندر دیدار کرا دے دیکھی کتے دعا تو محروم نہ رہ جائیں فرما دے کی نے اور سردار جگ تو میں جگوار دیواں سردار جگ تو میں جگوار دیواں اوتی جتی اتو میں پگوار دیواں گل مک گئی قصہ مک گیا روایت دے راوی حضرت ابو ہریرہ بالکل آخری حدیث کون ابو ہریرہ آج دے بعد فیصلہ کر لو گانا نہیں سننا قرآن سننا بولو کی سننا سارے نہیں بولے لگ دا تو ہڈے اندر تو ہڈا دل نہیں کردہ کی سننا نہیں بولے سارے کی سننا بولو گانے تے لعنت اچھی بولو گانے تے سارے بولو گانے تے اچھی بولو گانے تے لعنت گانا لعنت بولو گانا لعنت موسیقی لعنت تے اللہ دا قرآن رحمت اللہ دا قرآن رحمت لعنت کو لو بچ کے رحمت دا حقدار بننے جے نہیں بچے گا کہ سندا رہے گا مزے لے لے کے سندا رہے گا چسکے لے لے کے سندا رہے گا تے سن پھر فرمان مصطفیٰ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے میں عربی عبارت نہیں پڑھنی صرف ترجمہ کر دینا آقا فرمان دینے آخری زمانے اندر کچھ لوگ انج دے آ جان گے جنہاں دیاں شکلاں تبدیل کر دیتیاں جان گیاں انہاں دیاں شکلاں بدل دیتیاں جان گیاں سیاہ باردہ کرتے نے سونیاں کہ آؤ کلمہ نہیں پڑھتے ہوں گے تے میرے آقا علیہ السلام فرما دے نے اے میرے صحابہ کلمہ ہی نہیں او تے کلمہ بھی پڑھتے ہوں گے نمازاں بھی پڑھتے ہوں گے حج بھی کرتے ہوں گے روزے بھی رکھ دے ہوں گے لیکن انہاں پیار انہاں نو روزے نال نہیں ہوئے گا کان کھولی
اینا پیار انہوں حج نال نہیں ہوئے گا، اینا پیار نماز نال نہیں ہوئے گا جنہ پیار گانے نال ہوئے گا، جنہ پیار کنجرہ نال ہوئے گا، جنہ پیار ڈوما نال ہوئے گا، جنہ پیار اداکارہ نال ہوئے گا۔ آقا فرماندے نے او لوگ رات نو سون گے، شراب نوشی کر کے سون گے، شراباں پی کے سون گے، ناچ گانا کر کے سون گے، ٹول ٹمکے واجے گاجے سن کے سون گے، کنجریاں کا ڈانس دیکھ کے سون گے۔ آقا فرماندے نے رات نو سون گے، گانا سن کے سون گے، صبح اٹھن گے انسان نہیں ہون گے، رب انہاں نو باندر تے خنزیر بنا دے گا۔ ہائے ہائے دعا کر اللہ ساڑی گانے تو جان چھوڑا۔ خطبہ جمعہ چٹگان پلے بن کے لے جا کہ گانا بڑی وڈی لعنت ہے، گانا بڑی وڈی لعنت ہے۔ قرآن اللہ دی رحمت ہے، اللہ سانو لعنت کو بچا کے رحمت دا حقدار بنائے۔ میں نام الفاظ سے اتفاق کرنا۔ صدق اللہ العلی العظیم وصدق رسول النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔